بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ۔ بعداد کل معلوم لک، استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم، اتوب الیہ، یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ اج میں سانجھاں نوں اپنے نال لے کے پنڈ آیا، اپنے ڈیرے آیا۔ تے منڈا میرا تہانوں کیمرہ مین وکھائے گا، جیہڑی ساڈی اک جٹ دی کھیتی، گھر دی کھیتی ہوندی اے، جیہڑی باہروں مل لیندے آں، سانوں گھر فری لبھ جاندی اے تے اسی ایہناں نوں تے توجہ نہیں دیندے۔ زمیندار جیہڑا نا، اک شے وی 1 روپے دی مل نہیں لے سکدا باہروں، جے گھر اوہ ہر چیز اگاوے تے محنت کرے تھوڑی جیہی۔ پرانے دور ساڈے بزرگ جیہڑے سی سارے وڈے، اوہ ساری کھیتی جیہڑی سی نا، پیاز ہو گیا، لہسن ہو گیا، دھنیا ہو گیا، آلو ہو گئے، کریلے ہو گئے، سبزی ساری یعنی کہ بیج لیندے سن۔ تے ہن ساڈے کول جیہڑی نویں پود آ گئی اے، بس اوہ آہندے جی بس پیسے کماؤ، وڈی وڈی جیہڑی فصلاں بیجو، جس طرح کپاہ اے ساڈی ایتھے، کنک آ، رایا اے، سکا پکا اے، لیکن اوہ جیہڑی سبزی تھوڑی محنت منگدی اے۔ اسی ہن ساڈے آ ویہندے ہو نا، منڈا کیرا وکھا کے 2 کنال تھاں، ایہہ پیاز کہندے، گنڈھے جیہنوں کہندے آپاں۔ تے ایہہ بیجے نیں، تے کہہ کہو کے ایہناں نوں بجوائی تے مہربانی کرو، ایہہ بیجو اپنا۔ تے چلو، اک تے خالص لبھ جاندے، خالص گھر دی بیجی۔ ایہدے وچ ای ویکھو نا، ایہہ ہن ایہہ کی اے بھلا؟ دھنیا۔ آہ دھنیا۔ اور خاص دھنیا چوں خوشبو وی آؤندی اے۔ جیہڑا شہروں لئیے نا، اوہ چوں خوشبو وی کوئی نہیں، کھرے کہ کتھوں لیاؤندے دھنیا۔ ہاں جی، اس طرح ای آ سامنے آ گاجراں کی آ تے دھنیا وی۔ ایہہ دھنیا۔ ایتھے گاجراں بیجیاں جاندیاں، مولیاں بیجیاں جاندیاں، شلجم بیجے جاندے۔ گھر دی ہر شے مطلب لبھ جاندی اے۔ تہانوں ہن اگے لے کے جاندے آں جتھے اسی لہسن بیجیا، باقی سبزی آ۔ ایہہ پیاز، گنڈھے۔ ایہہ گھر دی کھیتی لائی آ، کہہ کے لوائی منڈیاں نوں کہ چلو تھوڑی محنت کرو۔ کوئی جیہڑے آسے پاسے دے ہمسائے ہوندے، ماڑے بندے پنڈ دے ہوندے نیں، اوہ وی وچارے کوئی دو دو چار چار کھیڑیاں بیج لیندے نیں تے وچوں پٹ کے اپنے گھر واسطے ورتوں واسطے رکھ لیندے نیں۔ تے میرا کیمرہ مین سانوں اسی نال لے کے چلاں گے جناب بھئی۔ آہ ویکھو نا سامنے آ ہن ساڈی جوی آ، ڈنگراں دا کھانا، بہترین کھانا جوی، جس طرح بندے واسطے ایہہ چاولاں وچ نہیں پائی ہوندی اپنا، بریانی نوں کہندے آ، چاولاں دے وچ مٹن پایا ہووے۔ ایہدے جناب جوی آ، لوسن آ، کنک آ، اور وچ فیر میں خیال دوسرے وی آ گئے نیں، کی ایہنوں کہندے آ؟ ایہہ جو نہیں، جو وی اے، ہیں؟ سرھوں وی آ گئی اے۔ ایہہ جناب ڈنگراں دا بہترین کھانا۔ اور ایہہ ویکھو، ایہہ سامنے میرا کیمرہ وکھائے گا، ایہہ لوسن اے۔ جیہڑی تازہ مجھ سوندی، اوہدے واسطے بہترین چیز اے۔ دُدھ وی ودھاؤندی آ تے مجھ واسطے فائدے مند وی اے۔ آہ ہن اسی آ گئے دوسری فصل دے وچ اپنی، جیہڑی اسی لہسن باہروں اسی مل لے کے کھانے آں۔ فارمی لہسن ہوندا جیہدا کوئی فائدہ نہیں، بس ایویں اک ناں دی گنڈھیاں ہوندیاں نیں، خوشبو اوہدے چوں نہیں کوئی گل بات۔ ایہہ ساڈا دیسی لہسن گھر دا بیجیا منڈیاں نے، سمجھ آئی نا گل دی؟ پر ایہہ میرا خیال گاجراں دا ای اے۔ گاجراں، گاجراں؟ ہاں جی۔ آہ گاجراں دے بیج ویکھو جی، آہ گاجراں بیج بن گئے، ٹھیک اے نا؟ تے اس طرح ای تہانوں کیمرہ مین میرا وکھائے گا ایتھے۔ ایدھر سونف ویکھو جی، سونف شہروں مل لبھدی۔ گند، ایہہ کی اے؟ آہ سونف ای اے نا؟ ہاں جی، ہاں جی۔ آہ دیکھو، ایہہ سونف جی، کڈے پیارے پیارے پھل نیں تے کڈی پیاری خوشبو ایہدی جناب۔ آہا، ایہہ شہروں انجے لبھدیاں تے مل جیہڑیاں لبھدیاں جا کے، اوہ وی کسے کم دی نہیں، گند بڑا وچ پیسیا ہوندا وچ، ٹھیک اے نا؟ اگے اک فصل ہور آ گئی، تہانوں وکھاؤنا۔ اگے میرا کیمرہ لا کے آؤندا، آ جاوے۔ اک میرا کیمرہ مین ڈھلا اے، بجا کے ساڈے اگے کھلووے۔ اچھا، آہ ویکھو، اوئے ہوئے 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 ہوئے۔ پالک جی۔ بلے بلے بلے، ایہہ جی پالک تہانوں شہروں نہیں لبھدی نا، خالص۔ اصل یار بڑی خوشبو اے ایہدی۔ ہاں جی۔ توڑ نہ لئیے تھوڑی جیہی۔ تھوڑی یار، ایہنوں توڑ کے کوئی ساگ بندا ایہدا، سرھوں دے ساگ دے وچ پئی ہووے تے ایہدے پکوڑیاں وچ پائی اے تے کیا بات اے۔ ایہہ تاں ڈیلی کھائی دے جی پکوڑیاں نال۔ ایہہ آوے نا تسی، میرا کیمرہ تہانوں وکھائے گا، چیزاں خالص لبھدیاں شہر چوں؟ نہیں لبھدی، بالکل نہیں لبھدیاں۔ اوہ وی پالک ای۔ ایہہ پالک اے تے وچ باتھو، باتھو سنیا نا؟ باتھو سنیا نا، باتھو؟ سنیا، سنیا، ساگ چ پیندا۔ ساگ چ باتھو پیندا جے نا ذائقے دا بندا، ایہہ باتھو اے۔ ایہنوں کہندے باتھو۔ تے باتھو اگے آوارہ جیہی فصل وچ شامل ہو جاندا سی۔ بنیاں بنیاں تے ہو جانا، ایہہ بنیا کہ باتھو وی سانوں بیجنا پیندا، مصیبت ایہہ اے۔ کیونکہ نایاب ہو گیا نا۔ ایہہ جڑی بوٹیاں جیہڑیاں نیں فالتو قسم دیاں ہوندیاں، جنہاں نوں تلف کر دتا جاندا اے، ایہہ فصل نوں نقصان دیندیاں، لیکن ہن سانوں بڑا فائدہ دیندیاں نیں۔ بہترین سوغات اے، شہراں وچ ساگ بنا کھڑو جناب، بڑی ایہدی قیمت اے، بڑا ایہدا ہے۔ کیمرہ میرا اگے لیا کے تہانوں وکھائے گا ہن۔ لو جی، ہن اسیں تہانوں اک گھر دی کھیتی جیہڑی باہروں مل لے کے اسیں کھاندے آں، ایہہ تے مل دے بھا ای پیندی آ۔ ایہہ تسیں منڈا تہانوں کیمرہ مین وکھائے گا ساڈا، ایہہ ہیگا کنوں تے مسمی۔ آہ ویکھدا نا تہانوں، ایہہ چند بوٹے بیجے نیں اسیں، اک پھل بڑا لگدا ماشاءاللہ۔ اسیں ایہہ کم از کم 10 توں 15 دن ایہنوں کھاندے آں۔ بڑا ذائقے دار مٹھا کنوں آ۔ تے ایہہ جناب ہیگا مسمی آ، نال مسمی وی ہیگا۔ اگلے پاسے نیمبواں دے بوٹے نیں۔ گرمیاں نوں شکنجوی بنائی the first class کر کے۔ ہن تہانوں زمیندار دا میں اوہ حالات وکھا رہیا کہ زمیندار بھکھا نہیں مردا، گھر دی فصل وچ بیج لوے نا، 1 روپیہ نہیں لگدا اوہدا۔ باہروں کوئی جا کے مل لوے، صرف ددھ گھر دا، ددھ دے وچوں مڑ کے فیر گھیو کڈھ کے اوہ وی گھر دے وچ۔ گھروں باہر کوئی شے زمیندار مل لینی نہیں پیندی کہ زمیندار محنت کرے۔ زمیندار کیوں، پرانے بزرگ بندے محنت کردے سی، اج کل جیہڑا کوئی محنت نہیں کردا۔ میں حساب لایا، اج کل دے بس مل لے لو بھاویں گندی شے ہووے۔ تہانوں ہن اگے لے کے جانا، اک دو جگہ تہانوں ہور چیزاں وکھاواں جیہڑیاں بڑیاں نایاب نیں، شہراں چ مل وی لبھدیاں نیں تے اوہ وی کوئی سمجھ نہیں کتھوں ہوندیاں، فارمی یا دیسی۔ تہانوں آؤ چلیے۔ اچھا، ہن تہانوں میں اک ہور نویں اک جیہڑی اک تحفہ ساڈے گرمیاں دا نایاب تحفہ کہندے، شہتوت جیہنوں کہندے آ۔ گلا خراب ہووے تے واسطے شربت اسیں مل لے کے میڈیکل سٹوراں توں اسیں پیندے آں۔ ایہہ جناب اوہ توت تے شہتوت جیہنوں کہندے آ۔ ایہہ ویکھو گھر دی فصل، ایہہ تے محنت نہیں کردے، ایہناں نوں اسیں گوڈی چوپی نہیں کردے، کھاد نہیں پاؤندے، بہترین چیز ہے جناب۔ ہن اگے آ تہانوں میں ہور چیز وکھاواں۔ لو جی، تہانوں ہن اسیں چوتھا پنجواں پھل وکھاؤن لگے آں۔ کیمرہ مین میرا وکھائے گا تہانوں، سارے وکھا دے رہا۔ آہ جیہڑے گھراں وچ اسیں اچار پاؤندے آں لسوڑیاں دا، ایہہ لسوڑے دا بوٹا جیہڑا بڑا نایاب بوٹا، ہر ڈیرے تے نہیں ہوندا، ہر زمیندار ڈیرے نہیں ہوندا۔ ایہہ اسیں اپنے رقبے کھلوتے آں، ذاتی لسوڑا بیجیا، چھوٹا جیہا ہوندا، مطلب ایہہ سی، اسیں پال پو کے جوان کیتا اوہنوں۔ ہن اج کل لسوڑے توڑ کے اسیں اچار پائی دا تے دوستاں سجناں نوں گھلی دا۔ لسوڑا تہانوں وکھایا نا۔ اچھا، اج توں اسیں تہانوں 100 سال پرانی، 100 نہیں، بہت جھوٹ نہیں مارا، روزہ رکھیا، 70-80 سال پرانی، آ جاؤ۔ آہ میرا کیمرہ مین تہانوں وکھائے گا۔ ایہہ وی اپنا اصل تے ساڈی ہوش توں پہلے دی ایہہ کلی آ۔ کلیاں سندے نا، چمیلی کلی دی خوشبو، پودا ہوندا اے۔ ایہہ جناب اوہ ہیگا کہ ساڈے ایتھے ٹوبھی ہوندی سی پرانی۔ صحیح۔ سارا چک 85 ملا 88 پانی ایتھوں کردا ہوندا سی۔ ایہہ گل میں تہانوں 70-75 دی گل کر رہیا، جدوں سانوں ہوش سی، اس توں پہلے دی بنی اے۔ وڈے گل دسدے ہوندے سی نا بئی ایتھے سارا کجھ، ایتھے مطلب اپنا پانی وی ہوندا تے اودوں دی آ پے گئی جناب کلی۔ دیکھو خوشبو، کلیاں اسیں مل لے کے باہروں تے اسیں اپنے سرہانے تے رکھ کے بیمار بندے دے سر تے، قبرستان چ اسیں خوشبو اسیں لے کے جاندے آں تے ساڈے ڈیرے کلی جناب پودا ہیگا۔ کیوں جناب؟ اسیں کڈے بدبخت آں کہ اسیں محنت کر کے ایہہ چیزاں اسیں اپنے فصلاں نہیں بیجدے۔ نہیں، نہیں۔ کم کنا گیا؟ ایتھے پودا لا دیو، پانی تے لبھدا نہ، کیہڑا سپیشل پانی لاؤنا پینا ایہنوں۔ اس واسطے سب زمیندار دوستاں نوں میں کہنا، زمیندار بھراواں نوں کہنا میں، ایہہ نکی نکی چیزاں جیہڑیاں نا اپنی صحت واسطے وی چنگیاں ہوندیاں، جیہڑی گھر ذاتی بیجیاں جان اپنے رقبے تے۔ رقبہ تاں سارا کسے دا 2 یا کسے دا 4، کسے دا 10 کلے یا مربع کھنڈ ہوندا ای آ۔ تے 1 وگھا اوہدے واسطے بندہ رکھ لوے، وٹاں بنیاں تے بندہ اوہدی سبزی بیج لیندا اے۔ تے جیہڑی نکی نکی فصل تہانوں میں وکھا کے لیایا، ایہہ وی بندہ بیج لیندا اے۔ گھر دی خالص لبھ جاندی اے تے بغیر پیسے توں لبھ جاندی اے۔ اوتھے مل لے کے وی اسیں بڑا اسیں احسان کرنے کسے تے، اوہناں چ خالص چیز لبھدی کوئی نہیں، لیکن ایہہ چیز خالص وی ہیگی تے مفت وی لبھدی اے۔ ایہناں اجازت چاہواں گے۔ اللہ حافظ۔